بقی وارث سیدہ امام العصر دا جلدی ظہور فرما قبولیت دی خاطر صلوات مولانا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان الدین عند اللہ الاسلام صلوات حاضرین مجلس احباب اہل بیت انتہائی قابل احترام سادات عظام میرے بزرگان عزاداران امام میرے سنی شیعہ صاحبان اللہ نے جناب آدم علیہ السلام تو کہ دین دا سلسلہ اس دنیا تے بھیجنا شروع کیتا وقفے نال ہر نبی اپنے حصے دا دین پہنچاندا آیا لیکن دین مکمل ہویا سرور انبیاء دے ہاتھ تے دین ادن مکمل ہویا جدن غدیر خم دے چوک تے نبی اللہ سوا لکھ حاجیاں دے مجمع علی دا ہاتھ پکڑ کے بلند کر کے فرمایا من کنت مولا ہو فہذا فوراً وہی آگئی الیوم اکملت لکم دینکم تو سوا لکھ نبی اللہ نے اس دنیا تے بھیجے تعداد سن یاد انبیاء علیہ السلام دے نا کسے نو یاد نہیں سوا لکھ نبی احالیہ نے علی چک بالخصوص میرے علیہ سنت بھائی جس طرح سوا لکھ نبیاں تے ایمان ضروری ہے بین ہی ہر مسلمان تے ضروری ہے کہ دو نبیاں نال تعلق بھی رکھے باقی انبیاء تے ایمان سلام احترام انکار کسے دا نہیں لیکن تعلق ساڈا دو نبیاں نال ایک نبی دی اسی ملت ہاں ایک نبی دی اسی امت اگوں اسی سنیاں شیعہ وہابیاں دیوبندیاں بریلویاں یارویں والے بارہویں والے تراوی والے ماتم والے تعلق ساڈا دو نبیاں نال ملت ابراہیم امت مصطفیٰ او چاہے تسی ہاتھ بنو یا کھولو تعلق ساڈا دو نبیاں نال لین دین آن جان نیندرا پانی دو نبیاں نال ابراہیم علیہ السلام دی ملت بن کے رہنا ہی آمنہ دلال دی امت بن کے رہنا کدی سوچیا کہ اللہ نے تعلق ساڈا صرف دو نال کیوں رکھے میرا اللہ نبی تے سارے تیرے نے فرمایا میرے نے تے مالک تعلق صرف دو نال باقیاں تے مان فرمایا میرا بندہ میں تن سارا جاننا جتنے جو گئے تو دو نال نبھایا میں راضی تعلق بنان سوکھے نبھان تو دو نال نبھایا آؤ پہلے ویکھو کہ تعلق ہے کیا پھر پتہ لگے کہ ایک دی اسی ملت کیوں ہاں ایک دی اسی امت کیوں ہاں تعلق ہے کیا بیدار بیٹھے ہو میں جملہ شروع کروں جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دا بندے فاتحہ گڑی چ نہیں یادے ستویں ضلع جا کے آہ لیندے علی چک بھی فوتی ہوئی ہے اتھے فاتحہ کو لاہور کے چلے ہو او نہ کیا بابا اتھے تعلق ہونی اتھے تے تعلق ہویا ثابت ہویا جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دوجی شرط جتھے تعلق ہوئے اتھے مذہب نہیں ویکھی فوتگی سنیاں دی یہ شیعہ بے کے فاتحہ بے پڑھ دیں کئی باری ایسا ہے فوت ماتمی ہو گیا ہے تراوی والے پھوڑی تے بے کے جی بڑا افسوس ایک ہی ہے انہاں مذہب اور تیرا اور انہاں کیا مذہب چھڑ تعلق ہی نہ
یہ مطلب ہے جتھے تعلق ہوئے اتھے مذہب نہیں ویکھی دے، جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دے۔ آؤ میرا سنی شیعہ بھائی ہون ویک اللہ تیرا تعلق دو نبیوں نال کیوں بنایا ہے؟ اسماعیل علیہ السلام دے بابا دی ملت رانائی، حسین علیہ السلام دے نانا دی امت رانائی۔ میدان معاشر بڑے سارے امتیاں نو جنت دی بڑی جلدی ہوئے گی۔ یا رسول اللہ ساڑی شفاعت کرو تے شفاعت نبی کرنی ہے۔ ماں پتر کو نہیں جمعیا جڑا آمینہ دے لال دے بارو بار جنت ٹور جائے۔ شفاعت کرنی ہے سید الانبیاء۔ یا رسول اللہ ساڑی شفاعت کرو، اے ویکھو اوور ٹائم مسجد نمازہ ہر شے پیغمبر رکھن کے کون ہے تم؟ جی امت جے نا میں پیغمبر فرمان کے امتی ہیں میرا تعلق وکھا۔ تعلق دو نال کیوں نے مہربانی؟ یا رسول اللہ اے ویکھو نمازہ، اے ویکھو روزے اوور ٹائم ایکسٹرا ٹائم۔ میں تو فرمایا سجدہ اللہ دی ورتنی میرا تعلق وکھا کے رکھی۔ جی میں سمجھیا نہیں، یاد رکھی علی چاکا لیا آمینہ دلال سجدے منہ تے مار کے پوچھے گا دو نبیوں نال تیرا تعلق ہے، ابراہیم دی ملت ہے میرا امت ہے، اور جنت دے شکونہ جدی ملت ہے ادھے پتر دی یاد منان مکہ و منا سنٹبرا جاندہ رہے ہیں، میرا امتی ہیں، تیرے شہر میرے پتر دی مجلس آئی ہوتے کیوں نہیں آئے؟ بہت شکریہ، بہت شکریہ۔ مل کے بولو حیدری۔ تعلق ویخ مذہب نہ ویخ۔ مجلس شیعہ دے پتر دی ہے، سنیہ دے پتر دی۔ مجلس حسین، کون حسین؟ جس نے مصطفیٰ کرے حسین منی انا من الحسین۔ اپنا تعلق ویخ مذہب نہ ویخ۔ قرآن والا سنی یہ شیعہ مجلس تے نبی دے پتر دی نا، تعلق بچا نا۔ میدان معاشر تیرے کو رسول پوچھ نہیں لینا، پنڈ فوتیا فوتگی ہوندی ہے تے سنی شیعہ علی شیعہ سنی علی اتھے جان لگیا مذہب نہیں ویکھے۔ میرا پتر ایڈا ہی غریب ہے، میرے پتر دی پھوڑی تے آن لگیا مذہب ویکھدا رہے۔ نہ کرو ماتم، نہ کھاؤ پاؤ کالے کپڑے، نہ علم لاؤ، تعلق دے بچاؤ نا۔ اے وجہ ہے تیرا تعلق دو نبیوں نال ہے، ابراہیم علیہ السلام دی ملتیں، مصطفیٰ دی امتیں۔ ملت جنہاں دی انہاں دے پتر دی یاد منان حج تے 73 فرقہ کٹھے ہو کے ایک یونیفارم وچ ایک دن یاد منائی۔ اتھے تے کوئی سنی نہیں، کوئی شیعہ نہیں، کوئی وہابی نہیں۔ تے جس دی امتیں او دے پتر دی یاد منان واسطے شیعہ وکھرے ہو گئے، سنی وکھرے ہو گئے، وہابی وکھرے ہو گئے، دیوبند وکھرے ہو گئے، ایک ہی۔ تعلق ویخ مذہب نہ ویخ۔ انہاں دو نبیوں نال ساڈا تعلق، ملت ابراہیم امت مصطفیٰ، اور یاداں میں انہاں دو نبیوں دے پتراں دیاں یا ابراہیم دے پتر اسماعیل دی یاد ہے یا رسول دے پتر حسین دی یاد ہے۔ وجہ انہاں دو نبیوں دے پتراں قربانیاں دیتی ہیں، اور دووے قربانیاں 2 مہینہ دیاں 10 تاریخ نو دیتی گئیں۔ ملت والوں دی قربانی 10 ذی الحج نو ہے، امت والوں دی قربانی 10 محرم نو۔ اچھا دووے قربانیاں گھر دے اندر نہیں، میدان وچ نے۔ جدی ملتاں انہاں دی قربانی میدان منا وچ، جدی امتاں انہاں دی قربانی میدان کربلا وچ۔ انہاں دو قربانیاں دی یاد قیامت تک۔ جتھوں میں غلط ہاں میرے محترم بزرگان بیٹھے ہو، علاقے دی پنچایت بیٹھی ہے، سنی شیعہ بھائی بیٹھے ہو، جتھوں میں غلط ہاں کھڑے ہو جو میں ٹوک دیو شاہ تو غلط پہ پڑھنا ہے، میں ممبر چھوڑ دیا گا۔ اگر بات میری صحیح ہے تو پھر پلیز قبر وچ فرقہ لے کے نہ جائیں، عقیدہ لے کے جائیں۔ دو قربانیاں دی یاد دین اسلام وچ قیامت تک ہے۔ 10 ذی الحج والوں دی، 10 منا والوں دی یاد ہے، کربلا والوں دی یاد ہے۔ منا والوں دی یاد منانے دا نام حج ہے، کربلا والوں دی یاد منانے دا نام عزاداری ہے۔ حج بھی ایک نبی دے پتر دی یاد ہے، عزاداری بھی ایک نبی دے پتر دی یاد ہے۔ حج بھی گزرے واقعے نو دہران دا نام ہے، عزاداری بھی گزرے واقعے نو دہران دا نام ہے۔ حج بھی ہر سال پرانا کیتا جاندہ ہے، نواں نہیں۔
عزاداری بھی ہر سال پرانی کیتی جاندی نویں نہیں. ساڈے تے اعتراض ہے جی کہ فائدہ امام حسین علیہ السلام نو رون پٹن دا. اتنے جلوس کڈے نے روڈاں بلا کیتیاں نے پٹا کٹی لایا. چھڈو بھی امام علی مقام نو رتبہ شہادت مل گیا اعلیٰ درجے تے پہنچ گئے. تواڈے رون پٹن دا امام حسین نو کی فائدہ؟ دو نفل پڑھو 4 رکعتاں پڑھو. ماتم دا کی فائدہ جی ایسے لہجے نال قبلہ میں سوال کر دیاں اگر ساڈے ماتم جلوس عزاداری دا امام حسین نو فائدہ نہیں جناب دا دیاں بہنا لے کے صفا مروہ بھجن دا حاجرہ نو کیڑا فائدہ ہے؟ چھوڑ دو. ہاں جی ایدہ مطلب ہے انہا دعا گھران دی یاد منانا دینیچ واجب ہے. ہاں میں اس تو آسان کراں منالیاں دی یاد حج مسلمان تے واجب ہے. کربلا دی یاد مسلمان تے اجر ہے. میں آیتاں پڑھ دیا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. کربلا دی یاد واسطے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ. منا دی یاد حج واجب ہے. کربلا دی یاد عزاداری اجر ہے. واجب کیا ہے اجر کیا ہے؟ منا کیا ہے کربلا کیا ہے؟ میں چہرے ویکھاں منا آلیاں دا حج واجب ہے فقط امیران تے. جنہوں سمجھ آئیے بولے منا آلیاں دی یاد منان گے صرف امیر غریباں نو چھٹی. تے کربلا دی یاد عزاداری واجب نہیں. علیہ اجران رکھ مولوی سر تے قرآن. اجریچ نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی ہے نہ سنی نو چھٹی ہے نہ شیعہ نو چھٹی. اور یہی وجہ ہے جڑا مکہ و منا جائے گا ایک حج دا ثواب، جڑا نجف و کربلا جائے گا 70 مقبولہ حج دا ثواب. میں حدیث پیغمبر پڑھ دینا رسول اللہ فرما رہے ہیں من زار الحسین فلہو 70 حجتاً. جیڑا کربلا میرے پتر حسین دی قبر دی صرف زیارت کرے 70 مقبولہ حج دا ثواب. پوچھیا گیا یا رسول اللہ وجہ کیا ہے؟ فرمایا جتھے ایک اسماعیل ہوئے اتھے جاؤ تے ایک حج ہوندہ ہے، جتھے 72 ہوئے 70 گنا ثواب زیادہ. تو یاداں انہاں دعا نبیان دے پتران دیاں. اچھا نیازاں بھی انہاں دعا نبیان دے پتران دیاں. نیاز یا ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام دی ہے. نیاز یا رسول دے بیٹے حسین علیہ السلام. نیاز دی باری تسی بیڑے پہ گئے ہو بولے ہی کونی تھی. نیاز یا منالیاں دی ہے میں سمجھانا. منالیاں دی نیاز آب زمزم. کربلالیاں دی نیاز لنگر حسین. زمزم بھی ایک نبی دے پتر دا صدقہ ہے. لنگر حسین بھی ایک نبی دے پتر دا صدقہ ہے. زمزم منصوب ہے اس نبی دے پتر نال جدی اسی ملتاں. لنگر منصوب ہے اس نبی دے پتر نال جس دی اسی امتاں. نیاز کس نو آدھے نے؟ نیاز دی تعریف کی ہے، نیاز دی ڈیفینیشن کی ہے. نیاز اس نو آدھے نے جدے شفا بھی ہوئے تے جڑی مکے بھی نہ. زمزم شفا ہے. زمزم شفا ہے جی ہے تے جی زمزم میں شفا ہے پھر رسول دے پتر دے لنگر زمزم تو زیادہ 70 گنا زیادہ شفا نہ ہوئے اللہ عادل ہی نہیں رہا. کیوں؟ جتھے ایک اسماعیل اتھے شفا ہے تے جتھے 72 آئی. علی چاکا لیا جنہ دا بچ گیا اتھے شفا ہے تے جنہ دے قبول ہو گئے. نیازاں انہاں دعا نبی دے پتران دیاں جنہ نال ساڈا تعلق ہے. ملت آلیاں دے نیاز زمزم ہے، امت آلیاں دے نیاز لنگر ہے. یا میں ان آکھاں مینا آلیاں دے نیاز نظر اللہ نیاز اسماعیل ہے، کربلا آلیاں دے نیاز نظر اللہ نیاز حسین. میں جملہ کھاں جناب دے چہرے ویکھاں سنی رو شیعہ شیعہ میں توڑے فرقے چھیڑ چھاڑ نہیں کرنا ہے. تراوی آڑاں دا اپنا حساب، ماتم آڑاں دا اپنا حساب. تراوی بدعت سنیاں واسطے، ماتم گناہ شیعہ واسطے.
اپنے اپنے حساب کتاب نے. میں گل پریا پنچایت دی کرن لگا. میں حیران علی چکا لیا اے جڑا نیاز دا من کرے او کہڑے منہ نال زمزم پی آندا ہے. ہاں اللہ تواڈے ہاتھ سلام. مہربانی مہربانی. او میرا پتر آواز ہے زیادہ کر جے ہے تے جی. اچھا اتھوں ہی حاجی نیاز لے کے آمدے نے. اچھا عربی پھر بدو نیاز بیچ دے نے. 10-12 ریال ہے لے کے وہ 5 لیٹر نیاز دا کین دیں دے. میں دیتے نے میں نہیں پہ بول دے. یہ جڑا جلال خان جڑا ذاکرہ کون لے توبہ توبہ توبہ. وہ پر ہیڈ ایئرپورٹ تے پاسپورٹ وے کے تو 5 لیٹر تو زیادہ لیامن نہیں دیں. چلو وہ پھر نیاز تھوڑی اباب زیادہ محلے دار رشتہ دار زیادہ. پھر حاجی آمدیں ہی پہلا کم کر دے نیاز وچ ملاوٹ کر دے. میں ٹھیک آخر اگوں پھر وہ چھوٹے چھوٹے کپ نال 2 کھجوراں. میرا خیال ہے سن بھی سمجھ آنا چاہیے رجن واسطے تے نہیں نہ ہوندی چکھن چکھانی ہے نا. نیاز تبرک کی یہ قرآن لیا میں سید سر تے رکھ دینا. جتھے بھی نیاز ویکھی ہے نا چکھن چکھانی ہے. جس نسلہ رجائیاں نے او دا نا حسین یار آیا. نسلہ رجائیاں او دا نا حسین یا زندہ زندہ. مہربانی جناب. مینا کربلا لیندیاں 2 نیازاں نے. 20 تو 25 لاکھ حاجی آئی اے سال. میرا حال 20 لاکھ ہی آئی. حد 25 لاکھ ہونا. کیڑے کھجل کیتے نے نہ حاجی. مس مینجمنٹ حقیقت ہے. میں حاجیاں دے انٹرویو سنے نہ کہ جی انہوں کوئی پتہ نہیں کوئی انتظام ہی نہیں. ایڈی گرمی 52 تے ٹمپریچر ہے. ڈیڈ باڈیاں حاجیاں دیاں روڈاں تے پئیاں. مینالیاں دے گندی گدی نشین متوے نہیں. میں دساں میرا حسین نواب کیڈا بڑا ہے. قسم یا علی دی تو 25 لاکھ حاجی گھر بلا کے بندے تس تمہارے نے گرمی تمہارے نے 40 تے آ کربلا 6 کروڑ حسین دے ویڑے مہمانی ٹکڑے کر دے شاہ دی لاش دے. ایک ویخا جڑا صبح مول لے کے کھاندا ہوئے راتی مول لے کے کھائی کے. میرا حسین نواب ہی بنا. بہت شکریہ بہت شکریہ. میرا بادشاہ نواب ہی بڑا بڑا ہے. 8 کلومیٹر ہے مزدلفہ تو منا جڑا مشی کر کے پیدل جائی دے. 80 کلومیٹر ہے نجف تو کربلا. چلر لگے نے خیمے لگے نے. حسین دے مہماناں دے پیر گھٹن واسطے بندے بیٹھے ہیں. تین پتہ ہی نہیں اکبر دا بابا نواب کیڈا بڑا. کدی یاویں حسین دا مہمان بنی تین پتہ لگے منا کی یہ تے کربلا کی. اگو پھیرو اسی نیاز پکائیے تو ملہ پڑھیاں 2 نمبریاں کیتیاں نے ساڑھے نال. اوے نہ کھاؤے ذوالجناح دا جھوٹا پانی پاندے جو اوے بچیاں نو ذبح کر کے پاندے جو. حالانکہ چاول مفت لبن دل ہوندا چلو لب کھا لینے ہو. لیکن وہ ملہ ڈرائے ہوئے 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 اے نجس چیزاں پاندے نے. اس ٹائم تے سوشل میڈیا ہر چیز اوپن کر دیتی ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وآلہ سی کوئی نجس چیز نہیں پاندے. اسی درود پڑھ کے باوضو کی امام حسین دی نیاز پکائی. من اج وچلی وجہ دا پتہ لگا ہے کوئی نکاح نہیں ٹوٹدا کوئی اسی جھوٹا ذوالجناح دا پانی نہیں پیندے. گل وچلی ہو رہے. اگر ملا نو ڈارے بندے امام حسین دی نیاز کھا گئے. نیاز جتھے جائے نیاز بول دی ہے. اللہ زندگی راز کرے. اللہ زندگی راز نیازاں نیاز یا منا لیاندی نیاز یا کربلا لیاندی.
کیڑے منہ نال حسین دے نانے کولو شفاعت لے لے گا؟ نبی پوچھنا نہیں، منا لیندا زم کھلو کے گھوٹائی پیروں جتیاں لا کے جدن حاجی نو پوچھن گیا ہے منہ کعبے شریف ال کر کے درود پڑھ کے انہاں دی نیاز کھادی یا جنت دے ٹھرکیا اج میرے کولو جنت منگن آیا میرے پتر دی نیاز نو بدعت آکھدا رہے ہیں، حرام آکھدا رہے ہیں، گناہ آکھدا رہے ہیں، کیڑے منہ نال شفاعت لے لیں گے؟ نیازاں انہاں دعا نبیاں دے پتراں دیاں۔ بیان میرا تمام ہو گیا۔ شبیاں بھی انہاں دعا نبیاں دے پتراں دیاں۔ شبی یا ابراہیم علیہ السلام دے پتر اسماعیل دی ہے، شبی یا رسول دے پتر حسین دی۔ اج بھی شبی ذوالجناح نکلے گی۔ ساڑھے بھائیاں نو اچھا نہیں لگدا یار ایک گھوڑا کلے والوں لے آ کے اندر واڑ کے رنگ شنگ لا کے نکلی تیر لٹکا کے تو باہر کڑ کے تو دی پوجا شروع کر دیں، اے کیڑی فقہ سیانی؟ اسی کوئی منکر ہے امام حسین امام حسن دے اسی چوکھا مننے ہاں۔ ان کلے والے گھوڑے دی ساڑھے کوئی عزت نہیں ہوندی، لے ہاں اصلی کربلا چوں اسی دے پیران دی خاک چالی۔ اے دو نمبری کردہ جے مولوی آپس وچ بیٹھے ہیں، سنی شیعہ دووے پریا پنچایت بیٹھی ہے، جے اسی کلے والوں ذوالجناح آندا ہے تے جڑا لیلا دمبا بکرا چھترا تو قربان کیتے رکھا ملا سر تے قرآن تو منا لیندا عرشاں تو انڈے ہے یا بکرا منڈی تو آندے ہے؟ تم ہی تے بکرا منڈی تو لے کے آن۔ اسی نقل بنائیے تے تم ہی نقل بنائیے۔ اسی سرخ رنگ لایا ہے تو لے لے تے 7 رنگ لائے تو گل وچ ہار پیراں گھنگرو نہیں پائے۔ شیعہ دا ایک بڑا بڑا کمال ہے، میں سینہ چوڑا کر کے بات کر رہا ہوں، کسی نے اعتراض کھڑا ہو جائے 1400 سال شیعہ ایک مہربانی کیتی ہے، امام حسین دے جانور دی نہ جنس نہیں بدلی۔ چودھری لال خان جی میں ممبر تے کھلو کے پیانا آج بھی چودھریاں گھوڑا کڈنا ہے تے گھوڑے دا گھوڑا ہی کڈنا ہے۔ شبیہ ذوالجناح نہیں لبا تسی کٹا نہیں کڈنا، بولو گاؤں تے کپڑا گھوڑے دا گھوڑا، اسی جنس نہیں بدلی، تو چاں لائی ہے اپنی واری پھر منڈا منڈا کیتے ہی نا۔ اسی بھی تیرے کو پوچھے منا وچ دمبا سے تو کٹا کیوں کویا، منا وچ دمبا سے تو لیلا کیوں کویا، منا وچ دمبا سے تو اٹھ بکرے چھترے لیلے گاواں ککڑیاں بنا لے، تیرے کو رسول دے پتر دا ذوالجناح نہیں پیا پچدا، تو کیسا مسلمان؟ دووے شبیاں جے منا لیندہ دمبا کربلا لیندہ ذوالجناح، او بھی نقل ہے اے بھی نقل ہے، او بھی شبیہ ہے اے بھی شبیہ ہے، او دی نسبتی کہ نبی دے پتر نال ہے، ای دی نسبتی کہ نبی دے پتر نال ہے۔ دمبا منصوب ہے جدی اسی ملتاں او دے پتر نال، ذوالجناح منصوب ہے جدی اسی امتاں او دے پتر نال۔ میں حیران ہاں مسلمان تیری ذہنیتوں، جنہ دی ملتیں انہ دے دمبے دی شبی 20 دن ویڑے بجی رہی ہے، سارے ٹبر دا نکاح ٹھیک رہے تے جدی امتیں او دے پتر دے ذوالجناح دی شبی گلی چ نکلی ہے، بندیوں دے نکاح گھراں ٹوٹ گئے۔ اس سوالیہ نشان رہن گے جناب دے ذہن۔ مبلغ اعظم کسے پنڈ گئے تو نمبردار آکھیا جی اسی نہیں نکلن دینا گھوڑا، مجلس پڑھ لے گھوڑا نہیں، قبلہ فرمائے نمبردارہ کسے گل نہ روک، کیوں نہیں نکلن دینا؟ او سکیا چوکھا پتہ نہیں، میں بھی کونی تعلیم میری دین دی کونی، پریا پنچایت دا بندہ، میں راتی مولویاں دسے ہے تو ڈکیں تے ڈکیندہ ہے تے میں نے پوچھے کیوں؟ او سکیا جیڑے پنڈ وڑ جاندہ نکلدہ ہے ہی نہیں۔ مبلغ اعظم آکھیا یار ڈکنے تھے ٹانگے والا بھی ڈک، ٹانگے والا سمیت ٹانگے آ جائے تو خیر ہے۔ اس کیا پھر جیڑی اصلی گل ہی نا مولی اسماعیل اسیاں اہل سنت والجماعت، اسی او کرنے ہیں جڑا نبی پاک کیتا ہوئے، سنت رسول تے جڑا نبی نہیں کیتا نہ اسی اپنے پنڈ ہون دینا ہی تے نہ کرنا ہی۔ کسے کتاب چوں وکھا دے اگر نبی پاک امام حسین دا سواری کڈیے، کوئی کتاب خاص سنی شیعہ
نمبردار آخیا میں کڈانا تے جی امام حسین دی سواری نبی نہیں کڈی تے پھر سنت رسول نہیں ہے تے بدعت ہے. پھر بھائی میں نیو کڈن دینی کتھوں آمنو ذاکر کتھوں آمنو مالک قبلہ کھلو کے باں کھڑی کی تو نہ کہا چلو کا مک گیا بھائی نمبردار تے مک گیا. نمبردارہ لیا اپنے مولوی تے سر تے قرآن رکھ لینے. امام حسین دی سواری کڈنا نبی دی سنت نہیں, امام حسین دی سواری بننا نبی دی سنت. سواری بننا نبی دی سنت. مل کے بولو چا بولو حیدری. عید دا دن سی شہر مدینہ سی سیاہ ستہ نہ ہوئے میں مجرمہ پوشاکاں ماں منگا دیتیاں. نانا عید دا دن نے پوشاکاں بھی نویکلیاں نے تو سواری بھی جو چاہی دی جڑی کسے کول نہ ہوئے. فرمایا او دینا نہ کسے کول بھی نہیں کیڑی ہے. فرمایا بابا ہم میرے مونڈیاں تو واللیل علیاں دو زلفاں ایک حسن دے ہاتھ ایک بادشاہ حسین علیہ السلام دے. فرمایا لو جڑے پاسے ٹورنے نا زلف نو اشارہ کرنا. قبلہ عالم دین نے اہل سنت تشریف فرمانے میری تائید کرنگے. سیاہ ستہ چلے خیر نبی پترن مونڈیاں تے بٹھا کے آوازہ میں اونی کٹ دے سان. ہاں اب جلیل القدر صحابی ملیا فدا کا بھی ممی یا رسول اللہ نعم المرکب میرے ماں باپ قربان کیڑی سونی سواری ہے. نبی فرمائے سواری نہ آخ نعم الراکب سوار کیڑے سونے نے ہو. سواری کڈنا نبی دی سنت نہیں, امام حسین دی سواری بننا نبی دی سنت. جانور سمجھ کس دی عزت نہیں کی تھی. وفائی رسول دے پتر نال حیوانوں کی عزت نہیں کر دیتی. سید ہو کے آج تک اسی نو سلام کر رہے ہیں. اسی تے منن والے لوگ ہیں یار. اس ویڑے نال کوئی جانور وفا کرے تے سی سید ہو کے متھے تے ہاتھ رکھ لینے. انسان ہو کے وفا کرے تے سی اس دیاں جتیاں سر تے رکھ لی. ہاں یہ ساڑی کمزوری آخ جو آخ اسی نبی نال رشتہ داریاں نہیں ویکھیاں وفاداریاں ویکھیاں. اس ویڑے نال وفا کس کی تھی. یہ گھوڑا سپین چوائے غرناتا نام ہے سپین دا پہلے. امیر المومنین نو وفد دے کے رسالت ماب غرناتا ٹورے دعوت اسلام دیو. تاریخ اسلام اچ پہلیاں کشتیاں محمد بن قاسم نہیں جلائیاں, علی امیر المومنین جلائیاں. میں پورے چیلنج نالا سمندر کراس کر کے سپین دا امیر المومنین کشتیاں نو اگلا دی. لشکر نو بٹھا کے تبلیغ کر رہے نے مر کے جانا جے یا مار کے جانا. واپسی دے رستے بند ہو گئے. او دے نمائندیاں جا کے بادشاہ سپین نو دسے انہوں نے کہا جڑا محمد ابن عبداللہ مدینو نمائندہ بھیجے ایڈا اس نو مان ہے نا اس کشتیاں ساڑ دیتیاں. اس اگے جڑا ارادہ اتنا مضبوط ہے بہتر ہے خون ریزی تو بچ جائیے. مارے گا اسی میں ماریں گے بندے مری بن گئے. انہاں ہینڈز اپ کر لیا. انہاں کہا یا علی اسی خون ریزی نہیں چاہتے. میرے علی فرمائے میرے آقا دے دین وچ بھی خون ریزی کوئی نہیں. میرے مصطفیٰ دے دین وچ امن ہے پیغام ہے سلامتی. یہ جنگ تی آخری حل ہے. ہو سکے پھر گل منوا لے شرطہ منوا لے کلمہ پڑھا لے. امیر المومنین انہوں نے کلمہ پڑھایا. اس بادشاہ رات سرکار نو سٹے کی تھی رکھوایا. انہوں نے کہا صبح جایا جے. ساری رات سوئیدہ رہا. صبح اٹھ کے اسے کہا یا علی دنیا تو بیزار ہیں دولت تو پسند نہیں کردا تے مہمان نوازا میرا دل خالی ہتھی نہیں ٹورنا. میں جانوروں دا بڑا شوقین ہوں. میرے استبل ایک گھوڑی ہے بڑی اصیل نسل ہے تے ایک کوئی نسل ہے پوری دنیا جڑی میرے کو ہے. ہدیہ میں تن کرنا تحفہ دینا گفٹ دینا لیکن یا علی شرط ہی زین بھی رکھنی ہے تو دیتے بانا بھی. علی فرمایا کہ مطلب ہو سکیا آج تک ماں پتر ہی کو نہیں جمعیاں جڑا نیڑے ہو کے دیتے زین رکھے. سخت اتھری یہ منہ چاڑے. 7 بندے میں رکھے نے 7 سئیس 7 رسے دے گال ہوندے نے تے 7 بندے نو پانی واسطے بندے کھول دے نے. اتھری یہ جہنم دی. علی فرمایا نام کیا تھا جی مجلی. فرمایا لے آؤ
زین بھی رکھاں گا سواری بھی کراں. 7 بندے ٹورن لگیا. مولا متقیان فرمائے بادشاہ ایک بھیج اج کن ہلا جے تے میں حیدر قرار کیوں ہاں. یہ پھر گھوڑی آندی گئی. امیر المومنین تے زین رکھی. حیران ہو گئے. گرناتا لے کن نہیں پہ ہلاندی. اتے علی بہ گئے. بادشاہ کیا راز کیے وچلی گل کیے دم کوئی کیتا جے. فرمایا نا غالب علا کل غالب میں ہاں. پتھر نو آکھاں ٹور پوی دیاں پھر 4 لتاں نہیں ہو. سواری کر دیاں پہلے چکر تے علی دیاں واگاں روکیاں. فرمایا بادشاہ دا کو بچہ بھی آ. اس کا کیا ہے تو ان کس دسے. فرمایا دی ٹور دس دی. تسی گھوڑ سوار دے شوقین ہو. فرمایا ٹر دی یہ بچے والی. اس سے کیا ہے جے. فرمایا تحفہ توں دیتے او دے پیسے لے لے بچہ بھی دے دے. کہ یا علی ملک لے جا لیکن وہ تیرے والے نے تو جنگجو مرد میدان بہادر ہیں. تو مریل کمزور بچے ہو دا جمدے آج تک رسا سی پائے ہی نہیں انہیں. بچے دی جانور دی فطرت ہوں دی سبزے آل نسدہ ہے فسن آل. اس آج تک رج کے چارے نہیں کھادا. علی ادن ہے کہ اس نے ادا جی بیمار ہے. علی فرمایا کو پتہ لگ گئی بیماری. اس نے کہا جی میں حکیم میں بلائے نے کسی نے پتہ نہیں لگا. علی ادن دا نام کہی. ادا جی مرتجز. ماں دا نام مجلی ہے. اس دا نام مرتجز. اس دے باپ دا نام مخلل ہے. اس پہ نہیں چو آیا ہے. فرمایا سچی پوچھے نا تے آیا بھی میں اس سے واسطے ہی ہوں. لے کے میں ضرور جانے. اس کے یالے لے جا کتھے ہی. اس کے جی جدن دا سی جمعے نا رسا سی نہیں پہ کھلا چھڑے ہوندہ تو فصلال جاندہ ہی کو نہیں. فرمایا دا پسندیدہ علاقہ آدھا جی ریت دے ٹبے صدقے ہوں. کدی گولڈی اس ریت دے ٹبے تے کدی اس پاس سے کدی اتھے باندھا. علی آدھے نشانیاں تے ہوئی نے تے ایک اور نشانی داساں دن اچ پانی کتنی واری پیندہ ہی. آدھا یا علی دن چھوڑ 3 دن اس کا دی پانی پیتے ہی نہیں. امیر المومنین فرمائیں دن پھر ہوئی چل لے چل. بچپنے اس دا ہڈیاں دا ڈھانچہ ہے بالکل چھوٹا بچہ ہے جی. امیر المومنین دن میں نے ویکھیا اس میں نے ویکھیا بھائی دا میرے قدمہ تے آ کے سر رکھیا سی. پہلی ملاقات علی دی سپینی چی. ید اللہ ہتھ علی دی کانڈ تے پھیرے ہے. پہلے دن علی دی کانڈ تے ہتھ پھیر کیا دینے کربلا دور ہے پانی آج ہی چھوڑ دیتے ہی. مجلی اور مرتجز نو نال لے کے سپینے چو امیر المومنین مدینے پہنچے. غالباً الال خان جی 6 ہجری دا واقع. سادات بنو ہاشم دا اپنا استبل مدینے. امام پتر اس استبل اچ رہے. دن بدینے بچہ ٹھیک ہو رہے تندرست ہو رہے. ادھر میرے بادشاہ حسین علیہ السلام دا بچپنا. ایک دن فرمائے نانا بابا جی بیٹا آج میرا دل ہے میں گھوڑ سواری کرا. آؤ بیٹا گھوڑا منتخب کرو. نوکر زین رکھے. استبل چاہ کے مظلوم کربلا دی نگاہ انتخاب اس سے مرتجز تے رک گئی. ادھا بھی بچت میں ظاہراً حسین دا بچنا. فرمائے بابا میں استبا مانگا. فرمائے نہیں بیٹا گھوڑا بدلو. کیوں نانا؟ فرمائے ہیلک نہیں اجے ان چاڑے ادھے تے سوار اجے تک بیٹھے ہی کو نہیں. سوار دا ہیلک ہی نہیں بیٹا. کسی نو سمجھ آئے گی جملے دی. شبیر ٹھڈا صاحب ہر کہہ دے نانا حسین بند ہے اتھے جتھے کوئی نہ بیٹھا ہوئے. حسین دی گل سن کے سرکار مصطفیٰ فرمایا یا علی رکھو ادھے تے زین رکھو. جدی اللہ نہیں موڑ دا میں کی میں موڑا. زین رکھی گئی. مظلوم کربلا بیٹھن واسطے آئے تے مرتجز دے ایک پاسے سید المرسلین کھلو گے ایک پاسے امیر المومنین کھلو گے. دل جیڑے پاسو شہزادہ پاک آونا چاہ کے زین تے بٹھا دیے. لیکن علی چاہ کالیا شبیر حیران کر دیتا. نہ گھوڑے دے سجے آئے نہ کھبے بالکل سامنے. مرتجز نے ویکھے نانے اور بابے نے ویکھے. آؤ نا حسین چڑھائیے. فرمایا نہیں نانا میں نو چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہو. تواڈی ہائے تو صدقے تواڈی ہائے تو صدقے.
جڑا میرا توڑ دا سنگتی ہوئے کوئی رمز دا اشارہ ہی نبی بھی روندے پیچھے ہٹ گئے علی بھی روندے پیچھے ہٹ گئے ایک منزل دے دو مسافر میری مراد کربلا دے دوویں مسافر تنہا رہ گئے شبیر دے متھے تے ہتھ رکھے دے متھے تے سفید نشان آئی ہتھ رکھ دن تو میرا توڑ دا سنگتی ہیں میں تے تو کربلا تک جانا ہے آج بھی آپ چڑھانا ہی اتھے بھی آپ چڑھانا ہے آج تے چڑھا لین گے کل کون چڑھائے گا میں تے اس ویلے بھی چڑھنا ہے جدن میرا چڑھانا والا ہی مک جانا ہے شبیر دا اشارہ سمجھ کے جانور پہلی گوڈی مدینے استبل چلائی آج بھی کچھ شبیاں گوڈیاں لاندیاں اے اس مرتجز دی سنت ہے اگلے پیر ٹیکس نہیں بیٹھ سکتے پھر اس پسل آیا اپنی حیوانی زبان ہنکار ماری شاید حیوانی زبان پیدا ہی ہون تے چڑھیا اس پسل آیا تے شبیر دی کنڈ تے بیٹھا ہے بڑا سنبھل کے بڑا احتیاط نال اے مرتجز اٹھے تاکہ بادشاہ گر نہ جان مدینے اگ دی طرح خبر پھیل گئی گلی گلی چرچا ہو گیا استبلج کوئی جانوارے حسین دا عاشق ہے مٹی تے لیٹ کے حسین نو کنڈ تے بٹھاندا ہے علی چکا لیا خبر پہنچ دی ویڑے ماں زہرا کول پہنچ کوئی پردے چ بیٹھی میری ماں میرا جملہ سمجھے گی ممتا تڑپ گئی فرمایا نوکر نو اکھو گھوڑا کھول کے لیا وے جڑا میرے حسین دا عاشق ہے لیٹ کے حسین نو کنڈ تے چڑھاندا ہے اے پھر نوکر استبل چون دہلیز زہرا تک نوکر لے کے آیا اگو پیغمبر دی بیٹی نے اشرباگا چو پکڑیا اپنے بیڑے لے آئی فرمایا لے گھوڑا او دروازے جتو جبریل کدی بغیر اجازت اندر نہیں آیا میں تیرے پیغمبر دی بیٹی ہیں میں تین اپنے بیڑے آندہ تو میرے حسین دا عاشق ہے نا تو میرے پتر نہ لیڈی وفا کرنا ہے میں رکنا چاہنا جڑے مٹیاں تے بے کے ازادار ماتمی چوکچ ماتم کر دیو مت سمجھیں تیرا کسی کوئی احساس نہیں صرف ایک گل علی چکلے یاد رکھیں جس ماں نو پتر دے ذوالجناح نال اتنا پیار ہے اس ماں نو پتر دے ازادار نال کوئی پیار نہیں ہونا کل بی بی تیرا شفاعت کرے گی کل حسین دی اماں تیری شفاعت کرے گی میں پڑھے ہیں میدان معاشر پیغمبر دی بیٹی رک جائے گی پولیس سراتے آواز قدرت کی جاؤ زہرا جنت جاؤ بی بی پاک کھن گے میرا اللہ حالے نہیں کیوں فرمایا جے میرے حسین دا آخری عزادار نہیں آ رہے انہوں دے حساب مقام ہے تاں جانے جنت اس واسطے منت کری دیئے شیعیں عزاداریں ماتمی حسین دا کدی گناہ نہ کریں جتنے کریں گا اتنا زیادہ لمبا حساب دیں گا جتنا حساب دیں گا محمد دی دھی تیرے انتظار کرے گی تیرے میرے وجہ تو پیغمبر دی بیٹی نہ کھلو گئے وہ ہور نے جنہ کھلوائی رکھے آئے اس واسطے عزادار اپنے آپ نو پہچان ویڑے لے پیغمبر دی بیٹی فرمایا لے گھوڑا میرے سامنے گوڈی لا ذوالجناح کتاب دا نام ہے کوئی بندہ ڈیٹیل ویکھنا چاہتا ہوئے نا کراچی تو قبلہ ضمیر اختر نقوی دی 500-600 صفحے دی کتاب پوری بک کی ذوالجناح پہ گھوڑا میرے سامنے گوڈی لا دوجی گوڈی اس سیدہ دے ویڑے لائی ماں ویکھ رہی ہے شبیر اتے بیٹھے اجے گھوڑا قد سدھا کر کے ٹریا نہیں تیرے میرے نبی دی دی حجرے چلی گئی واپس آئیے تطہیر علی چادری جو دے دانے لے کے آئی لے میرے پتر دی سواری کھا اس اکھاں بند کر کے چادر سہرا چودانا کھا دے کھا بیٹھے تے پھر نبی دی دھیا کیا لے او چادری جنہوں نبیاں ہاتھ نہیں لایا میں زہرا دی چادری تے تو دے دانا کھا چکے ہیں میرے بابا محمد دینی اجرت ہے میں اجرت منگا دے گا اپنی حیوانی زبان چادر سیدہ کے دے سکنا فرمایا میں عادل بابا دی بیٹی ہوں نا میں مصطفیٰ رحمت کل دی دھی ہوں میں او منگا گی جڑا تیرے واسے چوے جی سیدہ حکم کرو فرمایا اس چادری دانا کھا دئی اجرت اتنی یاد رکھیں جتھے میرا حسین کلہ رہ گیا نا میرے حسین نو کلیاں نہ چھوڑی میں بڑا اوکھا چکیاں پی پا لے او میرا نازاں دا پلیا حسین ہی
او میرا نازانہ پلا شبیر اے گل گھوڑے دے ذہن چ رہ گئی کہ سیدہ فرمایا ہی میرے حسین نو کلیا نہ چھوڑی دا محرم جڑا 2 دن پہلے گزار چکے ہو قیامت دا منظر ہے جنہ تے مان آن او مارے گئے 1400 سال بعد مجلس حسین تیرے کلوں ایکو مطالبہ کچھ دیا ہاتھ بن یا کھول صرف اپنے ضمیر کلوں اے پوچھ لیں تو کیڑا مسلمان ہے 9 لکھ والے ہیں یا 72 والے ہیں یزیدی ہیں یا حسینی ہیں مارن والا بھی مسلمان ہی 16 دفعہ دا حاجی یا شمر بغیرت حافظ قرآن ہے اول وقت دا نمازی ہے حسین نو پیادہ ہے اج بھی جمعہ نا 10 محرم جمعی شبیر نو پیادہ ہے جلدی کر دین اٹھائے نا گلہ نہ کر سن دیر پئی ہوندی شبیر فرمایا او شمریا کتھے جانا یادہ قتل کر کسی جمعہ پڑھنا ہے علی چاکا لیا میں سیدہ قرآن لیا میں سر تے رکھ دینا یہودیاں نہیں ماریا نبی دے پتر نو عیسائیاں نہیں ماریا قرآن دیاں کاریاں مارے ہی نبی دے بیٹے نو کعبے دیاں حاجیاں مارے ہی رسول دے پتر نو اور جمعہ دیاں نمازیاں مارے ہیں چوکھا مان نہ کری نماز آتے 6 لکھ سال دا نمازی ہو کہ ابلیس جہنمی او میں صدقے ہو پاواں اس سے ذوالجناح تے بیٹھ کے ذوالجناح لقب ہے نام دا مرتجز ہے اس ذوالجناح اس لئے بنے جلے شبیر 71 لاشاں چاہ کے سجدہ کیتے ہیں نا تے کتے تیر مار دے آن مسلمان اے بھج کے تیر اپنے پاسے تے جل رہا نیزے اپنے پاسے تے جدن دو پاسے نیزاں تے تیران دے پر لگے نا اس لئے سیدہ دے او ذوالجناح او پران لیا ایک گالے دے ذہن اچ رہ گئی نبی دی دھی آکھئی میرے نو کلیاں نہ چھو تیاروں سے ذوالجناح میں 2 بین کراں پھر اشارہ کراں گا پھر ذوالجناح آئے گا تسی بیٹھ کے مطمئن ہو کہ میری بات سنو گے پہلی گوڑی اس استبلی چلائیے مدینے دوجی گوڑی اس سیدہ دے ویڑے محمد دی دھی دے سامنے لائیے علی چکا لیا تیسری گوڑی دا محرم نہر الکمان دے کنارے تے اسلے لائیے جسلے بھج دے گھوڑے دی زین تو حسین منہ دے باہر جھڑیا جس بندے نو میرے تے یقین ناوے بقیت اللہ دی زیارت نا ید جملے پڑے امام زمانہ دین میرا سلام ہوئے میرے اس دادا تے جڑا بھج دے گھوڑے تو سجے رخسار دے باہر مٹی تے جھڑیا ایڈا تیل پیا بھجدائی گھوڑا 17 قدم اگے نکل گئے 17ویں قدم تے جا کے کھاپا کویاس میرا ہسوار لہ گیا حیوان بھی آئی تسا بھی آئی زخمی بھی آئی نہ نسے نہ بھجے اپنے آپ نو آدھے کتھے ٹور چلے مدینہ یاد کر محمد دی دھیتے نہ کھیائی میرے نو کلیاں نہ چھوڑے آفرین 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 کرلائی ہائے کر لائی میرا سنی بھائی تیرے مذہب اچمات تمنائے نہ کری ہائے کری کرامن کاتبین تیری ہائے تیرے نام اعمال اچ لکھن کل پیغمبر دے سامنے شفاعت منگے فرشتے گواہی دین یا رسول اللہ تیرے پتر دی شہادت سن کے ہائے تے کر لائی ہو سکتا ہی تیری ہائے تیری شفاعت دا سبب بن جائے 17ویں قدم تے رکے ہے رک کے واپس مڑے ہے حسین کوئی نہیں ادھا میں سجے کھبے ویکھے کتھے گئے مارا جل بحرین دا موتی آدھے اچانک میں ویکھے ایک ٹبے دے نال مارو مارو دیاں صداوان فوجان دا راشئی گھوڑیاں دے نیزیاں دیاں نیاں تلواراں تے تلواراں پیاں لگ دیاں بھاج کے آیا اس سے حیوان کسے نو سمہ نال کسے نو منہ نال فوجاں ہٹیاں نے تے سلطان انبیاء دا پتر خاک کربلا تے پیشانی رکھی آئے تریجی گوڑی ہون لائیے اس مٹی گوڑی تے سٹ کے اپنا منہ حسین دے کنہ رکھیا دے او زہرا دا ایکو رہ گیا بچڑا پچھن آیا میری غلطی تو لتھا یا مرضی نال سیدہ دے تیری غلطی کوئی نہیں نانے نال میں اتھوں دا وعدہ آفرین میں اتھوں دا وعدہ نانے نال کی تو ہے ادھے میں تیرا بچپن دا سنگتیاں میں تیری امیری دے موسم ویکھن اوہ حسین ہے جن جبریل دے پران تو تھلے کدی نیندر نہ آئے
کھیڈیں تے ماں زہرا دی جھولی بویں تے نانے محمد دے مونڈے اتھے کیوں بہ گئے اے جگہ کیوں پسند کر لیا سیدہ دے گھوڑا راز دیاں گلاں نے دخل نہ دے اے جگہ جبریل دے پران تو زیادہ قیمتی ہے کیویں فرمایا ایو جگہ ہے جتھے راتی اماں زہرا والا نال بہاریاں آدھی آئی کل کوئی سنگریزہ نہ ہوئے آفرین بیٹھو بھائی بیٹھو بھائی بیٹھو پلیز تماشا نہ بناؤ سال دی محنت بانیاں دی تسی بیٹھے رہو سو میں آکساں تے ذوالجلال سی میرا دل گریا ان بلند ہوئے دنیا پتہ لگے نبی دے پتر دا جنازہ تے شہادت پہ پڑی دی ہائے کری یار تیرے مذہب اچ ماتم گناہ ہے ہائے تے کوئی گناہ نہیں اتھے گوڑی مٹی تے لئیس ادھے چڑھ میری کنڈ تے امام دن کیوں ادھے 6 ہجری شہر مدینہ تیری ماں میں نہ کھئی میری چادر ہی دانا کھا دیں میرے نو کلیاں نہ چھوڑی ایک واری میری کنڈ تے بو 9 لکھاں چو بچا کہ میں تن مدینے اماں زہرا دی قبر تے لے جا سیدہ دے تو لے ویسے میں نہیں ونجنا اماں پوچھنے آپ آئے میری زینب کتھے چھوڑا آدھا جے اماں دی قبر تے نہیں تے نانے محمد کول سیدہ دے نانے دی قبر تے نہیں آدھا اے نجف نیڑی باب علی کول سیدہ دے نہ نجف لے جا نہ نانے کول نہ اماں کول کتھے لے جا رو رو کے پیادے نے گھن وانج لاش علی اکبر تے جیندی ہون مسلان دی پئیے او جینو سال 18 آئیو برکیاں وچ وہ میری بہن پلیں دی رہیے او میری نئی نبدی مخدومن آفرین آفرین میں صدقے بھائی سیدہ دے نہیں گھوڑا تیری مہربانی جتنے بندے کربلا دے زوار ہو یہ جڑی نہر الکما مسجد صاحب و زمان ہے ہر زوار جا کے 2 رکعت نماز ہدیہ 12ویں دا پڑھ دے تقریباً امام حسین دی زری تو 1 کلومیٹر دور ہے جڑے تسی زوار بیٹھے ہو جڑے نے گئی مالک تو ان آئی دے دن دا صدقہ زوار کرے اتھے امام زمانہ دی مسجد کیوں ہے ددن دادے دی زواری تے بقیت اللہ دے آن اتھے باندے آن اتھے رات رون دے آن اتھو لے کے دادے دی زری تے کونیاں دے بہاری ٹور دے آن جی میں 2 سال دا بچہ ٹور دے اس دور دے شیعہ پوچھیا مولا اتھے کیوں ربے کے رون دے فرمندن اس سے جگہ تے میرا دادا ذوالجلال تو جھنے آئے جیڑے بندے ماتمی بیٹھے امام زمانہ تو پوچھیا گیا جے اتھو لتھا ہے 1 کلومیٹر دور کی میں پہنچے بقیت اللہ دن تارونا اتھو لے کہ اتھو تائیں شمر دادنو والا چھپا ہر قدم تے آدیان عباس میرا چھڑاویں ڈالا اللہ مان اللہ مان اللہ مان میرا سنی بھائی اگر ہسنے علی گالے تے سنوی حسال ہے تے جے روان علی گالے نقصان نہ مولوی دے نہ ذاکر دے نہ سنی دے شیعہ دے نقصان تے محمد مصطفیٰ دے ویڑے دا ہوئے اپنا موٹر سیکل تو ڈک کے مرد ایسی حال پا لینے نبی دا پتر ایک دن 9 پتر علی دے کٹھے رہے ایک دن 72 جنازہ نبی دے ویڑے پہ اج بندیاں دیں جیرون کتھے لے ہے پٹن کتھے لے ایک گھوڑا دا کوئی ذمہ میرے ڈیوٹی لا سیدہ دا گھوڑا جدن میں شہید ہوں ایک خون میرا پیشانی نہ لا لئی کس نو بھی کھانا ہے فرمایا کدی تے میرا بدلہ لینا لائے گا آج بھی گھوڑا زندہ ہے کوئی بندہ کتاب آنکھیں میں وکھا دینا 2 روایتاں میں ایک روایت نہر الک میں چھال ماری ہے دنیا دیا نظران تو غائب ہو گئے کتاب والا لکھ دے 2 جگہ نے یا مکے دیاں پہاڑیاں چغارے عتیقے بحکم خدا اٹھے دوجی روایت تہران جڑے بی بی شہربانوں دے زوار بیٹھے ہو سید الساجدین دی اماں پہاڑ تے ایک زری بنی ہے سامنے کغار ہے کچھ مورخ لکھ دے نہیں سگاری ذوالجلال زندہ کھلوتا ہے
1400 سال تو کدی سجا پیر چاندے کدی کھبا رو رو کیا دے بھیج جلدی باہر وینوں میں دساں کتھے بہن کھلوتی آئی کتھے بھرا مریندا رہا جدن جمعے والے دن بیت اللہ دی چھت تے بقیت اللہ دا ظہور ہونا ہے میں نے ممبر دی قسم ایو ذوالجلال غاری چوں نکل سی انہیں ٹٹیاں ہویاں وانگاں ڈھلی ہوئی دین بدن زخمی بیت اللہ دی دیوار نال کڈ لا کے اکسی لے آ میری کنڈ تے بو اتھے لے چلا جتھے پیو مریندا رہے 4 سالاں دی دھی منتا کر دی رہی ہے رو رو کیا دی رہی ہے ہاتھ کڈ میرے پیو دیاں زلفاں چوں تے باشندہ قوم جفادا او کنڈ خالی وے کہ بابے دی تینوں کیوں نہیں ترس پیاندہ اللہ نہ کرے دھی دے سامنے پیو پیا مریندو وے بچی کوشش کر دیئے کوئی چھڑاؤ جدن بابا نہیں بچیا اٹھے گئیے جتھے پن پاسو والی لاش ہے کول کھلو کے پیا دیئے چاچا پیا سائیاں کٹ اچھا لے آؤ ذوالجلال میرے سامنے لے آؤ کھلو جو گئے نے ماتمی میں آخری وین کرا یہ ذوالجلال جنہوں شبیر آخری ویلے رو رو کیا درے نے نالا گوڑی میں لہ پیا تے تو والوان خیمہ گا تو او میری مک گئی ہے میں لے بیٹھا تو والوان خیمہ گا تو او اے پاک دستار امانت ہے وہ وان دے میں آؤ ان دماغوں امام نوادرین جی میں لتھا ان نہیں دسنا میری بیوادی کو برا کو آنکھیں نالے آرام ماتم حسین